صلی اللہ علیہ کا جا یا رسول اللہ وسلم علیہ کا جا حبیب اللہ جیتا جگے سبحان اللہ بابا زاغرا دا بابا زاغرا دا حسنین دا نانا اے بابا زاغرا دا حسنین دا نانا اے کوئی ندیاں تارے چھڑیا تے مارے ویسا دکھا نہ لے نہیں مردا تسا چھڑیا تے مارے ویسا سبحان اللہ سبحان اللہ بابا جی بلند ایک بار سب دی آواز آوے بابا جی میں سبحان اللہ دلال جیا آمنا دلال جیا او لال کوئی نہیں آمنا دلال جیا لال کوئی نہیں دنیا تے آپ دی مثال کوئی نہیں آمنا دلال جیا لال کوئی نہیں دنیا تے آپ دی مثال کوئی نہیں تے جگ اتے عارضی نے لج پا لیا او جگ اتے عارضی نے لج پا لیا ساڈے نبی جے لج پال کوئی نہیں نعرہ رسالت ہاتھ اٹھا کے نعرہ رسالت ساڈے نبی جے لج پال کوئی نہیں ساڈے نبی جے لج پال کوئی نہیں دنیا تے آپ دی مثال کوئی نہیں تے حسن حسین دی اے شان وکھری حسن حسین دی اے شان وکھری مصطفیٰ دے جئی کسے دی آل کوئی نہیں مصطفیٰ دے جئی کسے دی آل کوئی نہیں دنیا تے آپ دی مثال کوئی نہیں توجہ میرے آل تیرے آل کے سارے نعرہ لونا ہے لبیک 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 یا رسول اللہ لبیک ہاتھ اٹھا سکتے ہو سارے جیڑا تن من دھن سرکار واسطے ہے
دونوں ہاتھ اٹھائے اس نعرے تے تے کہے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت رسول اللہ لبیک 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 یا رسول اللہ جو پاک محمد کی ناموس کے منکر ہیں شیطان کے چیلے ہیں گستاخ ہے کافر ہیں جو پاک محمد کی ناموس کے منکر ہیں شیطان کے چیلے ہیں گستاخ ہے کافر ہیں اس پر بھی ہے لعنت لازم جس نے ان گستاخوں کو بچایا دیکھو دیکھو کون آیا محمد عربی کا دین آیا لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ چند دوست بیٹھے نے توجہ ادھر ادھر ہے ایک میں گل کرن لگا بابا جی اکثر کرتے ہوندے سن قدر نبی دا اوئے کی جاننے دنیا دار کمینے قدر نبی دا او جانن والے رسول اللہ لبیک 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 یا رسول اللہ